بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں عطا فرماوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے، آمین۔ جی بسم اللہ، اللہ نوں یاد کر کے اٹھ بیٹھے ہاں، نماز پڑھ لئی اے۔ تے اج میرا خاوند جیہڑا ہے، اوہ لگے نیں چاہ بنان۔ میں آکھیا سی چاہ بنانی، کیونکہ میرے توں پہلاں اٹھ کے انہاں نماز پہلاں پڑھ لئی اے، تے پڑھ کے نماز تے میں اگ بال کے تے فیر میں نماز پڑھن لگ گئی، انہاں چاہ بنا لئی۔ تے جدوں میں آکھیا چلو میں نماز پڑھ لئی، ہن میں اپنے پکھواں نوں پا لواں چوگ، کیونکہ اوہ انتظاری چ کھلے نیں۔ چیک کرو، او ویکھ آ کے بیٹھے نیں سارے جنے، تے انہاں نوں میں ہن پا لواں۔ ادھر ہی آئے بیٹھے نیں، تے میں آکھیا انہاں نوں چھیتی چھیتی پا لواں، فیر انہاں چلیا جانا۔ تے اج جیہڑا نا میری وی ڈیوٹی انشاءاللہ لگ گئی ہے کماند تے، کیونکہ راتی ایہہ فیر گئے سن، ابو ہوری وی نال گئے سن۔ تے اوتھے لیبر دا پتہ کیتا سن تے اوہ ساڈے رشتے دار ہی ہے، انہاں نال گئے سن۔ تے فیر انہاں آکھیا بھئی چلو جنہاں اسی آ جاواں گے، کجھ چار پنج بندے یا زنانیاں آ جاواں گے تے فیر اسی لا لواں گے کماند۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ تے فیر اج مینوں جانا پئے گا اوتھے۔ چل کے تہانوں جیویں وی کماند لگدا ہے، جیویں وڈھی دا ہے، جیویں ٹکی دا، میں سارا اپنے بہناں بھائیاں نوں شیئر کراں گی، کیونکہ جیہڑے میرے بہناں بھائی باہر رہندے نا، ہو سکدا انہاں نوں نہ پتہ ہووے کہ کیویں کماند لائی دے نیں۔ ایہہ چیک کرو جی، ماشاءاللہ ساڈا نا باجرا جیہڑا سی نا، ایہہ اوویں دا اوویں ہی پیا سمجھ، کیونکہ اینوں کوے گھٹ ہی کھاندے نیں، زیادہ تر چول کھاندے نیں تے چول ختم ہو گئے نیں۔ تے کوے جیہڑے نیں انہاں نوں بالکل گھٹ کھاندے پئے نیں۔ تے ایہہ صبح صبح پائی دا ایہہ وی چلو گزارا انہاں دا چلی جاوے گا، فیر اللہ پاک گنجائش دتی تے فیر میں جیہڑا نا ہور انہاں نوں چاول لیا کے پاواں گی۔ تے اج ہن اتھے پوڑی کوئی نہیں نظر آندی، پوڑی آ پئی ہوئی ہے۔ آئی ہاں تے ہن جا رہی ہاں اتے، ویکھنے آں کنے کو پکھو انتظار کر رہے نیں ساڈے۔ لالیاں آ گئیاں دو۔ کھاؤ، دعاواں وی دیو۔ ویکھ آندے۔ جیہڑے دن اوہ لاگے ہی نہیں جاندے پئے، اگے چولاں دے بہانے تے آ جاندے سن بہت زیادہ، تے اوہ رس کے جاندے پئے نیں کہ ساڈے واسطے تسی چول لے کے آؤ، باجرا نہیں کھا رہے۔ لو آ چینی تاں کھا لوو۔ نہیں، ناراض ہو گئے نیں، ویکھو۔ نہیں چن سن، چینی چگن لگ گئے۔ ماشاءاللہ سویرے سویرے رونقاں لگ جاندیاں نیں اتھے۔ ہاں جی، آ جا، توں وی کھا لے، آ جا۔ اوتھے بہہ کے تے آوازاں ماری جانا، آ جا۔ کرو، اوہ اتے چڑھیاں بیٹھیاں نیں۔ ایہہ جیہڑیاں نا، ہن انہاں دی بعد وچ واری آوے گی، کیونکہ پہلاں ڈردیاں بہت زیادہ ہن۔ سورج وی اجے تیکر جیہڑا نا بالکل ہی کوئی نہیں نکلیا۔ ایہہ صبح صبح ہی آ جاندے ہن اپنا دانا پانی چگن، چوگاں ویکھ دیندے۔ کے تے اپنی پی کے اندر ٹر گئے۔ ہن میں آکھیا چلو میں ہن گرم کر کے خوشاب واسطے پی لینی آں کپ اک۔ ہن کی کرن لگے ہو جی؟ پٹھے کتریے؟ چلو جی، ہن سانوں تاں چاہ پی لین دیو غریباں نوں۔ کتر کے تے رکھ دتے ہن۔ ککڑ ایڈے گندے ہوندے نا، کھلاری رکھدے ہن۔ میں اتے فیر آئے کپڑے شپڑے پا دتے ہن۔ تے فیر بچیاں کول تے پچھے کترنے نہیں ہے۔ تے ہن پائی رکھسن، کجھ پا دتے نے۔ تے ماشاءاللہ چاہ نال رکھ لئی اے۔ بالن اج ساڈے گھر بالکل ہی ختم ہو گیا سی۔ تے تھاپیاں جیہڑیاں نا، ایہہ تھاپ کے رکھیاں سن فاطمہ نے تھوڑیاں جیہیاں، تے فیر اوہ نال لا دتیاں۔ میں کہیا چلو چھیتی چھیتی روٹی پک جاوے۔ تسی نہیں پچھدے اوہنوں؟ جی بسم اللہ، میں لگی ہاں ہن روٹی بنان، کیونکہ دیر بہت ہوندی پئی ہے۔ تقریباً 7 وج چلے نیں تے روٹی پانی بنا کے تے فیر کم تے جاواں گے، کیونکہ فیر لیبر جیہڑی ہے اوہ وی آون والی ہے۔ میں کہیا چھیتی چھیتی روٹی بنا لئیے۔ ہاں جی۔ باری باری پکاندی پئی نا، روز کوئی ہور پکاندا ہے۔ صحیح گل ہے، صحیح۔ جی ناشتہ آ چکا جی، آلو گاجر نال پرونٹھے تے نال چائے، تن چیزاں مکس کر کے۔ ادھر روٹی کھائی جان ڈئی ہے، پچھے مارے صلاح وی نہیں ایہنے۔ ہاں جی، کھا لو تسی۔ ایہہ ہن کی لبھن ڈئی؟ بھنڈی۔ جی بسم اللہ، اسی اپنے کم تے پہنچ آئے تے ماشاءاللہ لیبر وی ساڈی جیہڑی نا اج بہت ہی آ گئی ہے، سفر کر کے آئی ہے۔ اک پنڈ چ اسی رہنے، دوسرے پنڈ چ لیبر آئی ہے سفر کر کے۔ تے تقریباً ٹائم 8 ہو گئے نیں تے لگے نیں، دو جنے بی ٹکن لگے نیں تے باقی ساری لیبر اوہ بیٹھی ہے کمرے دے کول۔ سیاڑ تقریباً 1.5 کلے دے نکلے پئے نیں تے باقی اوہ بھینس کرے سارے لانے اسی کماد۔ اوہ ادھر ساری زمین بنی پئی، اوہ ٹیوب ویل تیکر۔ کماد ماشاءاللہ بہت انہاں دا لاون والا ہے۔ تے ویہنے آں کہ اج جیہڑا نا ساڈی لیبر کنا کماد لا جاندی ہے، کیونکہ جنیاں کو ڈیمانڈاں لائی جاندیاں، انہاں کے نا ٹھیکہ ہی نہیں ماریا ہویا سی کہ آہندے سن روٹی وی سانوں دینی، چاہ وی دینی نے۔ تے فیر اوہ اس طرح دا چودھریاں ساڈے نال ٹھیکہ نہیں ساڈے نال ماریا، انہاں صرف سکے مکے پیسے اپنے مکائے نے نا۔ تے ویکھ لینے آں، چلو جو وی ہویا کر لین گے۔ فیر لدا وی اوہ آہندے سانوں چاہیدا ہے کہ پیدل اتنے سفر توں نہیں آنا ساڈے کول ہونا۔ جیہڑے نکے نیں انہاں رہن دے، وڈے دو ترے لے کے نکلدا جی۔ کماد لما کرو۔ اسی ترے وچ اتر کے آئے تے دیکھو۔ رحیم، السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تے اج انشاءاللہ لیبر چنگی بن گئی ہے۔ تے لیبر جیہڑی ہے نا، اللہ خیر رکھے کہ 10، 11 بندے ہو گئے نیں۔ تے اج انشاءاللہ جیہڑا نا کم کھچاں گے۔ تے کل تاں بندے ہی تھوڑے سن، دل ہی ڈگ گیا سی۔ تے اج انشاءاللہ ضرور کم کھچاں گے۔ تے اج تاں میں بیگم صاحبہ نوں ہی نال منا کے لے آندا ہے، کیونکہ میرے نال رسی سی تے میں نال ہی لے آندا۔ اج میں لایا اوہنوں پہلی کلی تے۔ چیک کرو جی۔ پہلی کلی تے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیڈی سوہنی لگدی پئی۔ ایہہ گھر ویہلے بہہ جائے، ہن انہاں دوواں دیاں بھنڈیاں ہی نہیں جاندیاں نیں۔ بھائی، اینوں لڑائی نہیں جی، سجدی نہیں ہے۔ کیوں بھائی، کیڈی سوہنی لگدی پئی۔ ایہہ تاں کم اگے ہی کردی رہی ہاں۔ ہاں جی، ادھر مائیاں لگیاں نیں، کوئی چھ ست مائیاں نال لیاندیاں نیں تے کوئی تن کو بندے نیں۔ انہاں نوں میں بی والے ٹور دتا، میں کہیا چلو تسی بی وڈھو، اسی ایہہ ٹک کے تہاڈے مگر آواں گے۔ تے ایہہ جیہڑیاں نیں نا مائیاں ایتھے ساریاں لگان گیاں۔ تے بھائی مجبوری نال ساریاں ہی کردیاں نیں ہن، حالانکہ اوہ وچاری وچ دو وڈیریاں، اوہ کافی وڈیریاں مائیاں نیں جیہڑیاں نا مثلاً ٹر وی نہیں سکدیاں تے مجبوریاں سب کجھ کرا لیندیاں۔ تقریباً اس مائی دی عمر گھٹ توں گھٹ کوئی 80 سال عمر ہے اس مائی دی، ہک دی، تے دوجی دی 70، 75 سال عمر ہے، تے فیر وی اوہ کم پیاں کردیاں۔ کوئی نہیں، اللہ پاک ساریاں نوں جس حال وچ رکھے، شکر کرنا چاہیدا اس سوہنے مالک دا کہ سوہنا مالک جس حال وچ ہی دیندا نا، اوہ سوہنا رب ہی دیندا، بندہ کجھ وی نہیں کر سکدا۔ اللہ، ماشاءاللہ، اسی تقریباً 1.5 کلہ نیڑے لائی کھلے آں تے ٹائم وی 10 وج گئے تے بی ساڈا جیہڑا نا تھوڑا جیہا رہ گیا۔ باقی بندے لگن وڈھن تے ہن ایہہ جیہڑے دو بندے ایتھے سن، ایہہ چلن لدن، ایہہ اوہ لد کے فیر ایتھے لے آون گے۔ آہو، تھوڑی سپیڈ لاؤ نا، فیر تھوڑا پتہ ہی لگے نا۔ اچھا۔ نظر ہو جاندی۔ اٹھ پے۔ ادھر بھائی آ گئے، جیہڑے انہاں دے ملازم ہن، اوہ کھاد پائی جاندے نیں ساری۔ پچھے کھاد پائی جاندے نیں، فیر اتوں اسی مٹی دیواں گے تے فیر اتوں پانی لان گے۔ تہانوں کھاد دکھانے آں کس طریقے دی، کھاد نظر ہی نہیں آ رہی۔ ایہہ چیک کرو، اس طرح دی کھاد ہے۔ ایہہ ویکھو، وچ اک مٹی تروڑی آ گئی، بہت بریک کھاد ہے۔ ایہہ بڑی چنگی کھاد ہوندی کیونکہ اس کماد نوں نا تھلوں ایہہ پیداوار ایہہ کراندی کیونکہ ہمت دیندی کماد نوں، اس طرح دی ہوندی اے۔ ایہہ جی ہن ایہہ پاؤڈر پاندے نیں پئے، سفید رنگ دا ہوندا پاؤڈر۔ ایہہ چیک کرو، سارا اتے پائی جاندے نیں، اک اک کھالی دے وچ ٹور کے نا، تے اس طرح ایہہ پاندے نیں، کیونکہ دوسری طرح چھٹا دپ نہیں سکدا، اک اک کھالی چ چھٹا دپیندا۔ کیونکہ ایہہ جیہڑے نا اتے جیہڑیاں بنیاں ہوندیاں، انہاں تے نہیں پاندے نیں کھاد، صرف ایتھے ہی پاندے نیں وچ وچ جتھے کماد ہوندا اے۔ ہاں جی، ساڈی ایہہ وی مزدوری کرن آئی اے اس پنڈ دے وچ، ساڈے رشتے دار ہن۔ تے ویکھو ماشاءاللہ بہت کم ایہہ کردی اے۔ کم ٹرن توں ماشاءاللہ بہت ہمت آلی، جیہڑا وی کم کردی اے نا ماشاءاللہ بہت پیارے کردی، دند دے منہ چ کوئی نہیں، بڑی دیر دی۔ ماں جی، کنی عمر ہو گئی سی تہاڈی؟ 70.5 سال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تے کم ویکھو بھج بھج کے کردی اے۔ تے فیر کی کرے؟ ہاں، بس مجبوریاں ہن۔ چلو کوئی نہیں میری ماں، اللہ پاک تندرستیاں دیوے تہانوں، تے اسے طرح اللہ پاک تہانوں ٹردیاں پھردیاں رکھے، کیونکہ جیہڑا اللہ معاف دے محتاج ہو جاندا، اوہنوں پانی دا گھٹ ای کوئی نہیں پچھدا۔ تے اللہ پاک تہانوں خوشیاں دیوے، تندرستیاں دیوے۔ تے کوئی نہیں، جنے ڈنگ ساڈا ایتھے کم اے، تسی آندے رہو، تسی کم کردے رہو، اسی تہاڈی مزدوری تہانوں جیہڑا دتی رکھاں گے نالوں نال، ٹھیک اے نا؟ تے ماں جی ماشاءاللہ اج سویر دی آئی اے تے ایہنے مٹیاں لائیاں نہیں، صرف ایہہ کپڑے نال نا ایہہ اس طرح پا پا کے تے مگریاں نال چک چک کے ساڈے پچھے لئی جاندی اے۔ بڑی ماشاءاللہ ہمت اے ماں جی وچ، اللہ پاک ایہدی زندگی کرے۔ نا ساڈے کول ٹائم نہیں ہیگا کہ اسی نلکے جا کے پانی پی لئیے۔ شاپراں چ اسی پانی پینے آں۔ ایہہ چیک کرو جی، بندہ تاں ہتھیں پے گئے آ شاپر دے۔ آ رج کے پی لے، رج کے پی لے۔